سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ 1980 توں لے کے 1985 تیکر، اسیں ایہہ وی کہہ سکدے آں کہ 1980 دی دہائی دے وچ پنجاب دے کئی خانداناں دے وچ ایہہ رواج عام سی کہ جدوں نونہہ نے سوہرے نوں روٹی پھڑان آنا تے اوہنے گھونڈ کڈھیا ہونا تے روٹی پھڑانی، تے سوہرے نے فیر دعا دینی، "جا پتر، اللہ تینوں بھاگ لاوے۔" اوہ توں بعد ایہہ وی رواج سی کہ دیور جیٹھ توں گھونڈ کڈھنا۔ تے ایہہ رواج بڑی دیر تیکر چلدا آیا تے چلدا رہیا۔ اج اسیں سن 2000 توں لے کے سن 2026 تیکر دی دہائی چ ویکھ رہے آں کہ نونہواں گھونڈ کڈھنا تے بہت دور دی گل اے، کئی گھراں دے وچ سراں توں دوپٹے ای اڈ گئے نیں، کئیاں دے دوپٹے موڈھے تے آ گئے نیں تے کئیاں دے گلاں دے وچ آ گئے نیں تے کئیاں نے دوپٹیاں نوں ویسے ای خیر باد کہہ دتا وا، مختصر جیہے کپڑے تے VIP ماحول نوں اوہناں نے اپنا لیا اے تے ایہنوں ناں دے دتا وا روشن خیالی دا۔ اسیں ایہنوں خام خیالی تے ڈارک خیالی کہندے آں۔ تسیں ذرا اک ویڈیو ویکھو تے تہاڈے 14 طبق روشن ہو جان گے۔ تے آ فیر ذرا ویکھو۔ خوابوں کے دن، وہ کتابوں کے دن، وہ No, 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 no. ادب آداب، شرم حیا ہولی ہولی ختم ہوندا جاندا اے۔ جے تعلیم ہووے تے ادب آداب نہ ہووے تے میرے خیال دے وچ اوہ تعلیم ای نامکمل اے۔ اج نونہواں تے دھیاں سس تے سوہرے نوں سمجھدیاں کوئی کچھ نئیں۔ کئی خانداناں دے وچ تے شادی توں تیسرے دن بعد ای ووہٹیاں اپنے خصماں نوں اڈ کر کے بہہ جاندیاں۔ ایہو گل اے کہ اج رب دیاں رحمتاں تے برکتاں ساڈے گھراں چوں اڈ گئیاں نیں۔ کمال دا اوہ دور سی، نونہہ دھی نے گھونڈ کڈھ کے تے روٹی پھڑانی تے بابیاں نے دعاواں دینیاں، ہاں جی، تے رحمتاں دی بارشاں ہو جانیاں۔ اج ہر کوئی نفسا نفسی دے دور دے وچ اے، ہیں۔ کئیاں گھراں دے وچوں دوپٹہ ویسے اڈ گیا وا۔ ہالی شکر اے کہ پنجے انگلاں برابر نئیں ہوئیاں۔ کئیاں گھراں دے وچ، کئیاں خانداناں دے وچ ایہہ رواج ہے ہالی وی گھونڈ کڈھن دا، ہالی وی شرم و حیا، ادب آداب ہے۔ امید اے کہ گل تہانوں سمجھ آ گئی ہوئے گی۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔ سدا ہسدے وسدے خوش رہو۔ جے ویڈیو چنگی لگے تے لائک کر چھڈنا، سبسکرائب کر چھڈنا۔ ساڈا کم آ نشاندہی کرنا، عکاسی کرنا تے اوہ اسیں کردے رہواں گے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔ سدا ہسدے وسدے خوش رہو۔